پیارے پیغمبر علیہ السلام ایک دن سفر واسطے تیاری فرما رہے نے، صحابہ بھی تیار ہو رہے نے، ایک جگہ اکٹھے نے، ایک پینڈو جہا دوروں کی تو بندہ ایک بدوی آیا تے آ کے نبی پاک علیہ السلام دے صحابہ نو کہن لگا اے دسو تواڈے چوں محمد کون نے صلی اللہ علیہ وسلم؟ صحابہ نے اشارہ کر کے دسیا او اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے۔ اگے بڑھیا تے آمنہ دے لال علیہ السلام نو جا کے ملیا، ملاقاتاں ہوئیاں۔ ہاں جی حضرت قادی دعوت دین دے ہو تسی؟ پیارے پیغمبر علیہ السلام نے اسلام دی دعوت دیتے، اسلام دا پیغام سنایا۔ آپ نے اسلام دا پیغام مختصر لفظاں دے اندر انہوں پہنچایا تے کلمہ پڑھ دے تے نبی دا غلام بن جاندا ہے، کلمہ پڑھیا مسلمان بن جاندا ہے۔ تے حضور علیہ السلام نو کہن لگا حضرت میں ان واپس جانا چاہنا، تسی بھی سفر تے جا رہے ہو، ملاقات ہوئے گی زندگی چ پھر کسے ویلے، تے مینوں ذرا موٹیاں موٹیاں اسلام دیاں گلاں دس دیو۔ تے نبی پاک علیہ السلام نے اسلام دے موٹے موٹے مسائل جڑے سن حضور علیہ السلام نے بیان فرما دیتے، ارشاد فرما دیتے۔ انہیں اپنی سواری دی مہار نو موڑیا، حضور علیہ السلام کولوں الوداع ہون لگا تے ایدی زبان دے الفاظ تے ذرا غور کرے آجے۔ آندہ اے اللہ دے پیارے نبی جی مینوں اللہ دی قسم، انداز ویکھو کڈا پیارا ہے، مینوں اللہ دی قسم جو تساں مینوں دسیا میں اے دے وچ گھاٹا بھی نہیں کراں گا تے وعدہ بھی نہیں کراں گا۔ اے جے اصل بنیاد اسلام دے، میں اٹھ کے اپنی مرضی دا دین بنا لا، تسی اٹھ کے اپنی مرضی دی شریعت بنا لاؤ، اسلام دی اجازت نہیں دیندا۔ شریعت کی ہے الیوم اکملت لکم دینکم، ہے شریعت مصطفیٰ تے مکمل ہو چکی ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین مصطفیٰ تے مکمل ہو چکا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام جی جو تسا مینوں دسیا میں اے دے وچ وعدہ بھی نہیں کراں گا، اے دے وچ گھاٹا بھی نہیں کراں گا، یعنی جو تسا ارشاد فرمایا میں مینوں ان اے دے مطابق زندگی گزاراں گا۔ انج اپنی سواری دی مہار موڑی، چند قدم دے فاصلے تے اگے بڑھے آئے، اچانک دی سواری دا پیر زمین نرم سی او دے اندر کسے روڈ اندر آ گیا۔ اے صحابی نواں نواں چند گھنٹیاں دا کہہ لو یا چند منٹاں دا کہہ لو سواری تو ڈگا تے صحابہ دوڑے آگے ویکھیا تے اللہ دے پاک نبی نو عرض کر دینے اے محبوب سونیو آ جیڑا ہونے ہی کلمہ پڑھ کے گیا، آ جیڑا ہونے ہی اسلام قبول کر کے گیا، محبوبوں تے جان دی بازی ہار گیا، یعنی وفات پا گیا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیوں اے دے کفن دفن دا انتظام کرو۔ انج ادا جنازہ پیا ہویا، صحابی رسول لیٹے نے، چند گھنٹیاں دا صحابی جے اللہ دی قسم میرے آقا علیہ السلام انج دے سر دے قریب آ کے بیٹھ جاندے نے، حضور دے چہرے وال تک دے نے تے یکدم نہ نبی پاک نے اپنا چہرہ انج موڑ لیا۔ صحابہ عرض کر دے نے سونیو خیریت ہے نا؟ آپ فرما دے نے انج لگدا جویں کہ تو بہتا لمبا پینڈا کر کے آیا، سفر دیاں تھکاوٹاں
ਭੁੱਖਾਂ ਤੇ ਪਿਆਸਾਂ ਨੇ, ਇਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਫਰਿਸ਼ਤੇ जन्नत दे फाल पांदे ने। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अजे मैदान जिहाद विच जिहाद करने वास्ते तलवार नहीं उठाए, अजे इस आने वाले ने रमजान दे रोजे भी कोई नहीं रखे, अजे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी खातर बड़े दुख ते परेशानियां ते मुसीबतां भी नहीं उठाइया। इंज कह लो मेहनत थोड़ी है, अजर अजर रब ने ज्यादा अता फरमा देता। यानी सहाबी बनने वास्ते जड़ी गल मैं अर्ज करना चाहना, सहाबी बनने वास्ते जरूरी नहीं कि कई साल नबी पाक दी खिदमत दे अंदर रवे। सहाबी बनने वास्ते इन्ना ही काफी है कि कलमा पढ़न दे बाद एक नजर मेरे पैगंबर वाल तक लै ते अल्लाह जन्नत दा हकदार बना देंदे ने। मुख्तलिफ तमगे रब्बुल आलमीन ने जिवें आम दुनियावी लिहाज नाल असीं वेखने आ, एवें अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर अलैहिस्सलाम आप दे सारे सहाबा जिन्हां नूं एक इज्तिमाई तमगा रब्बुल आलमीन ने अता फरमाया, फरमाया रज़ी अल्लाहु अन्हुम। इज्तिमाई तमगा सारे वास्ते, रज़ी अल्लाहु अन्हुम वरज़ू अन्हु। अल्लाह इन्ना ते राजी ते ए अपने अल्लाह ते राजी ने। उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। अल्लाह इन्ना ते राजी, ए अपने अल्लाह ते राजी। ए वे इज्तिमाई तमगा जो अल्लाह जुल जलाल ने प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे गुलामां नूं अता फरमाया। फिर इन्हां दे विचों रब्बुल आलमीन ने मुख्तलिफ लोगां नूं मुख्तलिफ तमगे अता फरमाए ने। सुभान अल्लाह। किते रब्बुल आलमीन फरमा रहे ने, ए मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दियो, वस्साबिकूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार। मुख्तलिफ सहाबानो फिर अलहदा तमगे अल्लाह ने अता फरमाए ने। फिर इन्हां दे विचों मैं कुर्बान जावां प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे बड़े बरगुज़ीदा बड़े प्यारे सहाबी हजरत साद रज़ी अल्लाह तआला अन्हु, जिन्हां नूं मेरे पाक पैगंबर ने तमगा ऐसा अता फरमाया। गौर करे आजे जरा, पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मैदान जंग दे अंदर दुश्मन नाल आमना सामना है। एक पासे नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा, एक पासे दुश्मनान इस्लाम दियां फौजां मौजूद ने। ओहद दा मौका है, प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा अल्लाह दी रजा दी खातर अपनियां जानां दे नजराने पेश करदे नजर आ रहे ने। ते दुश्मन ने शैतान ने एक अफवाह फैला दी है, कहने लगा कि मुहम्मद नू शहीद कर दिता गया। अस्तगफिरुल्लाह अल अयाज़ु बिल्लाह। कोई सहाबा परेशान हो गए, अपने हथियार छोड़ देंदे ने। कुछ सहाबा ने हिम्मत बढ़ाई, हौसले बढ़ाए और ना क्या जिस दीन दी खातर आमिना दे लाल अपनी जान कुर्बान कर गए ने। आओ उठो उस दीन दी खातर सानू भी अपनियां जानां कुर्बान कर देनियां चाहिदियां ने। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम दी जाते गिरामी कुछ देर वास्ते चंद एक सहाबा नबी पाक दे इर्दा गिर्द रह गए। दुश्मन दे मौके दी ताड़ विच हुंदा ना, उन्हां वेखिया उन्हां प्यार
پیارے پیغمبر علیہ السلام دا گھیرا تنگ کرنا شروع کر دیتا. انہاں کیا اصل مسئلہ ہی انج حل ہوئے گا نعوذ باللہ محمد نو ہی ختم کر دیتا جائے العیاذ باللہ. دشمن انج نبی دا گھیرا تنگ کر دے جا رہے ہیں. اور حضرت سعد رضی اللہ تعالی عنہ بڑے تیر انداز نشانہ بڑا مضبوط سی. نبی پاک علیہ السلام دے انج سامنے نے تے تیر مار مار کے مصطفیٰ کو لو دشمنانو پیچھے ہٹان دینے پہ تے بلاخر تیر مک گیا. میرے آقا علیہ السلام اپنے کولو تیر جناب سعد نو فرما پھڑا رہنے تے نال فرمان دینے ارمے یا سعد کاموں کی والو اردہ گرہ تو آن والے ہو ساتھیوں. ایسا تمغہ اور ایسا اعزاز میرے پیغمبر نے حضرت سعد نو عطا فرمایا. آپ فرمان دینے ارمے یا سعد. نبی پاک تیر پھڑا رہے نے آ پھڑ اونو مار ایدر مار. آپ فرمان دینے ارمے یا سعد. سعد ہور کافران وال تیر برسا یعنی ہور دشمنانو پیچھے ہٹا. تے میرے آقا علیہ السلام نے تاریخی جملے اپنی زبان نبوت تو استعمال فرمائے نے جنہاں نے حضرت سعد دی عظمت دے اندر اضافہ فرما دیتا. آپ فرمان دینے ارمے یا سعد فدا کا ابی و امی. اسی سارے ہی آنے نا ہر مسلمان کلمہ گو محبوب تو آڈے تو میری جان قربان میرے بچے قربان میرے ماں باپ قربان میرے پینا پرا قربان میرا خاندان قربان میرا وطن تے میری برادری قربان. میں قربان جاواں اور سارے جگ دے مسلمان آندے نے سونےو تو آڈے تو اسی قربان. تے نبی پاک فرما رہے نے ارمے یا سعد فدا کا ابی و امی. سعد ہور کافر وال تیر برسات تیرے تو میرے ماں باپ قربان ہو جاؤں. نبی پاک فرما رہے نے حضرت سعد نو رضی اللہ تعالی عنہ. میرے بھائی میرے برادر یعنی مختلف تمغے نبی پاک علیہ السلام دے صحابہ نو میسر آئے. ایک تمغہ میں جدہ تذکرہ کرنا چاہنا اور جس صحابی رسول دا میں ذکر خیر آج دے خطبہ جمعہ کرنا چاہنا. ایک تمغہ اس صحابی نو ملے جنہ دا نام حضرت زید رضی اللہ تعالی عنہ. زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ. میں چاہنا اس زید حالات زندگی مختصر تواڈے سامنے رکھا. کون جناب زید نے رضی اللہ تعالی عنہ کہ جس زید نو میرے مصطفیٰ علیہ السلام نے خود فرمایا سی زید تو میرے وچوں ہے. سبحان اللہ. حالا زید دا نبی پاک نال کوئی رشتہ نہیں نہ قریشی سن نہ ہاشمی سن کوئی رشتہ نہیں نہ چاچیوں نہ بابیوں نہ ماسیوں نہ پھپھیوں نہ نانکیوں نہ دادکیوں کوئی رشتہ نہیں. زید بن حارثہ تے وکدا وکاندا آیا لیکن زید نو میرے پیغمبر نے او شرف تے او محبت عطا فرمائے. آپ فرماندے نے زید تو میرے وچوں ہے تے سب نالوں پیارا زید تو مینوں ہی لگنا ہے. مینوں سب نالوں پیارا بھی زید تو ہی لگنا. کون جناب زید نے رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پاک دے اندر تشریف فرمانے تے ادھروں حضرت ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ. اور کون ماں جی خدیجہ نے سونے ایک گل اور بھی ذہن
اندر بٹھان والی ہے۔ خدیجہ او عظیم خاتون ہے کہ جنوں لوگ نبی پاک دے نکاح وچ آن تو پہلا طاہرہ کیا کر دے سن، نبی پاک علیہ السلام اعلان نبوت فرمان تو پہلا لوگ صادق تے امین کیا کر دے سن، اور اے الگ الگ عظمتاں والے تے شاناں والے سن۔ عرش والے نے مہربانیاں کیتیاں تے اس جوڑے نو اکو ہی بنا دیتا ہے۔ سیدہ خدیجہ حضور دے نکاح دے اندر آ گئی رضی اللہ تعالی عنہا۔ ہون اجے نبی پاک دے نکاح نہیں سنائیاں تے ادھر حکیم بن حزام پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت خدیجہ واسطے مکے دی منڈی چو ایک غلام خرید کے لے آندا تے اے غلام دا نام جے اے ہوئی زید رضی اللہ تعالی عنہ۔ تے زید مکے دی منڈی چ آئے کس طرح نے؟ مالک دیاں مرضیاں نے، بظاہر تے پریشان کن حالات نے اونا واسطے اونا دے گھر والیاں واسطے، پر میں قربان جاواں کدی کدی رب العالمین عزتاں عطا کرن واسطے رستے بنا دے جاندے نے، رستے کھول دے جاندے نے۔ وہ انہیں زید نے وکنا سی، مکے دی منڈی وچ آنا سی، حکیم بن حزام نے خریدنا سی، سیدہ خدیجہ دے گھر جانا سی تے مصطفیٰ دے ویڑے آنا سی۔ رب نے رستے کھولے نے۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، میں انہاں دی سیرت دے حوالے نے کتاب دیکھ رہا سا کہ انہاں دی والدہ محترمہ دی عادت سی جس طرح خواتین دے اندر پیکیاں دی محبت ہوندی ہے، قوم برادری دی محبت ہوندی ہے، فطری چیز ہے، ماں باپ بہنا بھرا رشتہ دار اپنی قوم برادری نہ بھی پنڈ وچ کوئی اپنا قریبی رشتہ دار رہندا ہوئے کدی کتے بندہ اپنا گھر ویکھن نہیں ٹر جاندا ہے، محلہ ویکھن نہیں ٹر جاندا ہے۔ انڈیا چو کئی لوگ ہن تک آندے نے اے فلاں محلے جی اسی رہندے سا، فلانا ساڈا گھر سی، فلانا ساڈا مکان سی۔ پاکستان چو کچھ لوگ جڑے انڈیا جاندے نے وزٹ ویزے تے او جا کے اپنے گھر لبدے نے، فلاں جگہ ساڈا محلہ سی، فلاں جگہ ساڈا مکان سی۔ حضرت زید دی والدہ محترمہ وقفے بعد جاندیاں اپنی قوم نو رشتہ داراں نو ملن واسطے ایک دفعہ آپ جا رہیاں نے تے زید نو نال لیا، بیٹا سی عمر اجے کو 12-14 سال چڑھ دی اجے جوانی ہے، تے حضرت زید نو نال لیا اپنے بیٹے نو لے کے اپنی قوم دی طرف جا رہیاں نے۔ مرضیاں رب دیاں رستے دے اندر ڈاکواں تے راہزناں نے حملہ کیتا، اونا حضرت زید نو اٹھا لیا، ایتھوں اٹھا کے تے مکے دی منڈی چ جا کے انہاں فروخت کر دیتا ہے۔ ماں روندی توندی پریشانیاں سینے نہ لگا کے واپس اپنے گھر روانہ ہو جاندی ہے۔ حضرت زید غلام ہے تے نہیں سن، ہے تے آزاد سن، پر ڈاکواں راہزناں لٹیریاں نے پکڑ کے جا مکے دی منڈی چ ویچیا۔ کل تک آزاد سی، آج غلامی دی زندگی بسر کرن لگ پیا، تے مکے دی منڈی اندر جناب حکیم بن حزام آئے۔ حضرت خدیجہ واسطے انہاں نے ایک غلام خریدنا، جویں ساڈے اج کل منڈیاں لگ دیاں نے، ڈنگراں دی منڈی، بکریاں دی، چھتریاں دی، مجھاں گاواں دیاں منڈیاں لگ دیاں نے، ایویں انساناں تے غلاماں تے لونڈیاں دیاں منڈیاں لگ دیاں نے۔ جناب حکیم بن حزام نے حضرت زید
زید نو خریدیا، خرید کے تے سیدہ خدیجہ تک پہنچا دیتا ہے۔ مرضیاں میرے مولا دیاں، حضرت خدیجہ دا نکاح میرے مصطفیٰ نال ہو گیا تے سیدہ خدیجہ نے حضرت زید بطور تحفہ میرے نبی نو عطا کر دیتے نے۔ حضور ہے تو اڈا خادم ہے، تو اڈا خدمت گزار ہے، تو اڈا ہی غلام ہے۔ اللہ اللہ، ادھر حالت ہے وے تے ادھر زید دے گھر دے اندر صفے ماتم بچھیے، زید دے گھر دے اندر عجیب قیامت دا سمے، ماں ٹکرا مار دی پھر دیے، میرا لال میری چولیوں نکل گیا، میرا لخت جگر میرے ہاتھوں دشمن چھین کے لے گئے نے۔ راتاں جاگ جاگ کے ماں رو رو کے گزار دیے پئی۔ ذرا اندازہ کرو خاں اس ماں دی حالت کیفیت کی ہوئے گی۔ ادھی ادھی رات ویلے اٹھ کے بہ جاندی ہے تے آندی ہے پتہ نہیں میرے زید نو کی تو روٹی دی برکی لبی بھی ہوئے گی کہ نہیں، پتہ نہیں میرے زید نے کھانا کھادا ہے کہ نہیں، میرے زید نے پانی پیتا ہے کہ نہیں، میرے زید نو پتہ نہیں دشمن کدھر اٹھا کے لے گیا۔ ادھی ادھی رات ویلے جے کتے دروازہ ہل جاندا ہے ہوا نال تے ماں دیوانہ وار دروازے دی طرف دوڑ پیندی ہے، آندی ہے خورے میرا زید کدھروں آ گیا ہوئے۔ باپ دی حالت ایوے، باپ نالے روندا پھر دے، نالے آندہ زید دن چڑھ دے تے تد بھی پتر تیریاں یاداں نے، دن ڈوب دے تے تد بھی زید تیریاں یاداں منو ستان دیا نے، کتے ایک وارا زندگی اندر منو زید دیاں خبراں مل جان، زید دا پتہ لگ جائے، زید جیوندہ بھی ہے کہ مر گیا ہے۔ عربی لوگ سر شاعرانہ زبان دے اندر گل کر دے، اپنے دکھ درد دا اظہار کر دے پیا، ادھر ماں دے جذبات نہیں سنبھالے جاندے، ادھر باپ روندا پھر دے تے پریشان آندا میں زید نو لبدا پھرانگا حتیٰ کہ یا تے میری زندگی مک جائے یا زید نو میں تلاش کر لواں گا۔ اپنے بیٹیاں نو نصیحت تے وصیت کر دے میں مر جاواں تے پترو زید نو لبنا نہ چھڑے آدے، زید نو تلاش کر دے رے آدے تے اے تے جان دے ہو نا کاموں کی دے ساتھیوں، ہتھیں دفن جنانو کریے، ہتھیں دفن جنانو کریے، لتھی آس تنان دی، ہتھیں دفن جنانو کریے، لتھی آس تنان دی، دور گیا دی تانگ ہمیشہ، دور گیا دی تانگ ہمیشہ، پل پل پئی ستان دی، پیارے زید مکے دے اندر نے، ماں اوتھے پریشان ہے، باپ اپنے کار پریشان ہے۔ کچھ عرصے دے بعد نا انہاں دے علاقے دے کچھ لوگ آئے حج کرنے واسطے تے انہاں دوران طواف حضرت زید نو ویکھ لیا۔ حضرت زید ہن 10-12 سال دا بچہ، سیانا بچہ ہوندا ہے، پہچان رکھن والا ہوندا ہے۔ حضرت زید نے پہچان لیا اے میرے پنڈ دے میرے علاقے دے لوگ نے، انہاں زید نو پہچان لیا اے تے زید حارثہ دا بیٹا۔ ملاقاتاں ہوئیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے پتہ
لگا کہ زید محمد دی غلامی دے اندر تے جناب زید کہن لگے او میری قوم دے او لوگو میری ماں تے میرے باپ نو جا کے حوصلہ دیا دے تے نال انہاں نو دسیا دے میں انہاں لوگاں دے گھر رہنا وا جنہاں نالوں چنگا تے نیک بخت ہور ہے ہی کوئی نہیں۔ واپس گیا حضرت زید نو دیکھیا ملاقاتاں ہوئیاں واپس گیا جا کے دسیا حارثہ تیرا بیٹا زید مکے وچ اساں خود مل کے آئے ہیں ملاقات کر کے آئے ہیں تے محمد دی غلامی دے اندر صلی اللہ علیہ وسلم قسمت آزمائی کرو ہو سکتا ہے محمد تہاڈا لال تہانوں واپس کر دے۔ حضرت زید دے چچا تے انہاں دے والد دونوں بھرا مکے آئے نبی پاک علیہ السلام نو لب دیاں کر دیا ملاقات ہو گئی کہن لگے ساڈے حال تے رحم کرو سانوں پتہ لگا ساڈا بیٹا تہاڈی غلامی دے اندر ہے او دی ماں رو رو کے اپنی زندگی ویران کر رہی ہے ادھی ادھی رات کملے وانگوں اٹھ کے تے گلیاں بازاراں چ دوڑ پیندی ہے زید زید کر دی پھر دیئے زید زید کر کے لب دی پھر دیئے ساڑے حال تے رحم کرو تے زید ساڑے حوالے کر دیو چلو جننے جو گے اسی ہے وہاں وہ تو آڈی خدمت کرانگے کو فدیہ بھی دیانگے نبی پاک علیہ السلام فرمان دینے کیڑے غلام دی گل کر دیو جی ساڑا بیٹا زید تو آڈی غلامی دے اندر تے میرے آقا علیہ السلام فرمان دینے او زید دے ابو ایک سودا میرے نہ کر لو سبحان ایک سودا میرے نہ کر لو جی دسو آپ فرما دینے پیسے پوسے تو من لوڑ نہیں تے ایک آپس معاہدہ کر لئیے سودا کر لئیے کی آپ فرما دینے زید نو میں بلا لینا وہاں زید نو میں بلا لینا وہاں جے زید تو اڈے نال جائے تے منو کوئی انکار نہیں اے نبی پاک نو بھی تے اپنیاں محبتاں دا مان ہے سی نا کہ میں زید نو پیار پتران نالو ود کے پیار دیتا ہے تے اپنیاں محبتاں دا بھی بندے نو یقین تے مان ہوندا آپ فرما دینے زید نو بلا لینیا جاندہ جے تے لے جو سختی نہیں جاندہ جے تے لے جو میرے والوں کوئی انکار نہیں لیکن اگر زید یہ تے رہنا چاہے تے میں تکے نہ تو اڈے نال نہیں پیجنا ٹھیک ہے جناب معاملہ تے ہو گیا آپ فرما دینے زید نو بلاؤ زید نو بلایا گیا آپ فرما دینے بہ جا حضور دے لاگے بہ گیا پہچاننا ہے کون نے جی میں پہچاننا اے میرے ابو جی نے اے میرے چاچو جی نے حضور فرما دینے اے بھی پتہ ہی آئے کدھر نے جی حضور حکم آپ فرما دینے زید تینوں لین واسطے آئے نے تے زید گل سن لے جانا چاہنا ہے تے میرے والوں اجازت ہے تے میں قربان چاہواں چشم فلک نے شاید انج دا منظر نہ تکیا ہوئے زید دی زبان ہلی زید اپنی زبان تو الفاظ استعمال کرن لگے باپ محبت نال زید نو ویندہ پیا چاچا پیار نال محبت نال زید نو ویندہ پیا ہاں کیویں ہو سکدا پیو دی محبت نو ٹھکرا دے وے کیویں ہو سکدا چاچے دی
دی محبت نو ٹھکرا دے وے۔ میرے آقا فرماندے نے زید ترازو تیرے ہاتھ وچ، فیصلہ تیرے کول، جانا چاہنا میرے والوں اجازتاں نے۔ تے زید دی زبان ہلی، کہن لگا ابا جی آنا جانا ملاقاتاں تے رہن گیاں، میں سب کچھ برداشت کر سکنا، آمنہ دے لال دی جدائی برداشت نہیں کر سکدا۔ باپ حیران رہ گیا اور زید کملا ہو گیا، کیویں دی گل کر دیتی لوکی تے گھر لب دینے تو اپنا گھر چھڈن دیا، زید کیویں دیاں گلاں کرنا پیا، لوگ تے رشتہ دار ماپیاں واسطے سب کچھ قربان کر دیندے نے، زید تو اپنیاں نو چھڈ کے بیگانیاں دا انتخاب کرنا پیا، اور زید کیویں دی گفتگو کیتیا، گھر چھڈ کے تے در بدر ہون دیاں گلاں کرنا پیا۔ اللہ اللہ زید لوکی تے پیسے دے کے آزادیاں لب دینے، تو غلامیاں نو ترجیح دینا پیا، آزادیاں چھڈن دیا۔ فرماندے نے مینوں لکھاں آزادیاں ملن، میں مصطفیٰ دی غلامی تو قربان کر دیا، میں سب کچھ گوارا کر لواں گا۔ آمنہ دے لال دی غلامی چھڈن واسطے تیار نہیں۔ ہن تسی خود اندازہ کرو ہاں کہ نبی پاک نو کڈا پیار آیا ہوئے گا حضرت زید رضی اللہ تعالی۔ اج میرے نبی نے زید نو باں پھڑیا، باپ نو مخاطب ہوئے، آپ فرماندے نے میرا تو اڈا معاہدہ سی، جاندہ جے تے لے جاؤ، تکے نال تے زید نو میں کلنا نہیں۔ زید نو باں پھڑیا، کعبۃ اللہ دے دروازے دے سامنے آپ تشریف لے گئے۔ آپ فرماندے نے جیڑے تھے موجود ہو، حاضر ہو، گواہ ہو جاؤ، آج دے بعد زید بن حارثہ نہیں، زید بن محمد بن گیا ہے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ باپ نو بھی حوصلہ ہو گیا، چاچے نو حوصلہ ہو گیا کہ ساڈا منڈا جیڑا ہے وہ پیار بھری گود اندر ہے، ہتھاں دے اندر ہے، پریشان ہون والی گل کوئی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے زید نو اپنا منہ مولا بیٹا بنا لیا۔ ہاں باپ دے اندر اللہ ذوالجلال والاکرام نے قانون بدل دیتا ہے، انداز بدل دیتا ہے۔ فرمایا ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ۔ اور جس باپ دے گھر پیدا ہویا جدا بیٹا اپنے بیٹیاں نو باپ دے نام نال بلایا جائے، یعنی منہ بولا متبنہ بیٹا، ایسی کہ باپ دا اصل باپ جیڑا او دی ولدیت تبدیل کر کے جنہیں منہ بولا بیٹا بنایا او دی ولدیت لکھ دیتی جائے یا پکاری جائے۔ اللہ فرماندے نے ادعوہم لآبائہم، تساں بلانا تے اونا دے باپاں دے نام نالی تساں بلانا۔ میرے رب نے قانون تبدیل فرما دیتا ہے۔ اللہ اللہ ہن ایتھے ایک مسئلہ اور سمجھن والا، نبی پاک نے اس حوالے نال بڑی سختی فرمائی ہے۔ اے ساڈے بعض احباب اولاد کدے اختیار چے؟ مالک دے اختیار ہے، دیوے نہ دیوے، بیٹیاں دیوے بیٹے دیوے، رلوا می پا دے، دیوے دیوے نہ دیوے نہ دیوے، جی آئے تے دے کے کھول ہے۔ کوئی پوچھن والا؟ اور بولو رب نو کو پوچھن والا نہیں۔ بچہ کسے کو لو گود لی لینا، رات پیدا ہویا بہن کو لو، پرا کو لو، کسے رشتہ دار کو لو، عزیز کو لو، بچہ لے لیا لے پالک جنوں اسی آنے ہیں، او جی ساڑی اولاد نہیں، فلانے کو لو بیٹی لے کے پال لیے، ساڑے کو اولاد نہیں سی،
فلانے کو بیٹا لے کے پالے ہے اور او دے نام نال اپنی ولدیت لکھوا لیندے نے. نبی پاک علیہ السلام نے اتنی سختی فرمائی ہے کہ جس بندے نو اے پتہ ہے کہ میرا باپ فلاں ہے لیکن جان بوجھ کے اپنے نام دے نال اپنی ولدیت تبدیل کر کے کسے اور دی ولدیت لکھ دے، میرے آقا فرماندے نے ایسا بندہ جنت دی خوشبو تک نہیں پا سکے گا. ایسا بندہ جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا. اگر کوئی کسی کو بچہ لے کے سام دے، بچہ لے کے پال دے، بیٹی ہوئے یا بیٹا ہوئے، او دے واسطے ضروری ہے کہ او دے نام نال او دے باپ دا نام لکھیا جائے، او دے باپ دا نام درج کیتا کروایا جائے. اور اگلی گل بھی ہے اگر ایک بندہ کسی بچے نو لے کے سام دا پال دے، او دی جائیداد اندر او دا وارث نہیں بن سکے گا، وراثت دا حقدار نہیں بن سکے گا. کیوں؟ اللہ ذوالجلال والاکرام نے قانون بدل دیتا ہے، دستور بدل دیتا ہے. تو رب العالمین فرما رہے ہیں ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ. اونا دے باپاں دے نام نال بلایا جائے. ہن زید پہلا زید بن محمد کہلان لگ پیسن. اے قانون ہن میں پہلا عرض کیتا ہے نا، عزتاں دین واسطے رب رستے بنا دے جاندے نے. اللہ اللہ ادھر اے کوئی زید نے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے، آپ دے غلام بھی نے، آپ دے آزاد کردہ بھی نے. آپ نے زید نو اپنا بیٹا بھی بنایا. لوگ زید بن محمد کہن لگ پیانے. اللہ نے قانون بنا دیتا ہے کہ زید بن محمد نہیں، زید بن حارثہ ہے، کیونکہ رب العالمین دا قانون ہے بیٹا او دائیے جنہ نے اس بیٹے نو جنم دیتا ہے. اے کوئی جناب زید نے رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام ایک رسم نو مٹانا چاہتے نے. مساوات دا سبق لوکاں نو دے رہے نے، مساوات دا درس لوکاں نو سمجھا رہے نے. اور میرے آقا علیہ السلام جیڑی لوکاں نو دعوت دیندے نے پہلا پیغمبر او دے تے عمل کر کے دکھلاندے نے. لوکاں نو سبق دیتا ہے مساوات دا. برادریاں، قوماں، قبیلے اسلام اندر اینا دی کوئی حیثیت نہیں. اور اے رسم بڑی پرانی چلی آ رہی سی، اینو توڑنا کوئی معمولی گل نہیں سی. نبی پاک علیہ السلام نے گھروں پہل کی تھی. اپنی پھپھی اونا دی بیٹی حضرت زینب اونا نو بلایا تے نبی پاک علیہ السلام فرما دینے زینب میرا دل کر دے میں تیرا نکاح زید بن حارثہ نہ کر دے. اس رسم بدنو توڑن واسطے نبی نے اپنے گھر دا خاندان دا انتخاب فرمایا. آپ فرما دے نے زینب میرا جی کر دے میں زید نال تیرا نکاح کر دے. تے حضرت زینب عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی میں اعلی خاندان دی عورت اچا حسب نسب اعلی خاندان تے برادری. زید نہ حسب دا پتہ نہ نسب دا پتہ، پتہ نہیں کہ تو وکدا وکاندا زید آیا. اے اللہ دے پیارے نبی جی گل بندی نہیں، گل پھب دی نہیں، جوڑ رلدا نہیں، تے مینوں تھوڑا جا سوچن دا موقع دے دیو. آپ فرما دے نے کوئی عرض نہیں،
مشورہ کر لے. اے بی بی صاحبہ گھر وال ٹریاں, آسمان تو جبریل نبی وال ٹر پیا, اللہ دا پیغام سنایا, وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا. اے میرے محبوب پیغمبر علیہ السلام, کسے مومن واسطے ایک گال لائق نہیں, ولا مومنت تے کسے مومنہ عورت واسطے بھی ایک گال لائق نہیں. اذا قضى اللہ ورسولہ امرا, جدو اللہ تے او دے رسول کسے کام دا فیصلہ کر دین, ان یکون لهم الخیرۃ من امرہم, پاویں او دے اندر انہاں نو اختیاری کیوں نہ دے دیتا جائے. ایمان دا تقاضا اے وے اللہ تے او دے رسول دے حکم تے آمنا کہہ دیتا جائے. وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. اے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا, حضرت زینب رضامند ہو گئی نے, محبوب سونیو آڈر تو آڈا, حکم تو آڈا, مرضیاں میرے رب دیاں, میں تو آڈے حکم تے لبے کہہ دینیا, آمنا صدقنا. بالآخر او پرانی رسم نبی پاک توڑن لگے نے. قریش دی زینب دا نکاح غلام زید بن حارثہ نہ کر دیتا. سبحان اللہ, سبحان. وسنا راس ہونا, دل ملنا ملانا, یہ کدے اختیار چھے؟ کیوں جی کدے اختیار ہے؟ رب دے اختیار نے کہ دل دو میاں بیوی نکاح ہویا, اساں دیکھے لکھاں نہیں کروڑاں دا جہیز, گڈیاں, کاراں, بنگلے, سب کچھ جہیز دیتا جاندہ ہے, تے دوواں جیاں دا نباہ نہیں ہوندا, طلاق ہو جاندی ہے. اللہ ہر بیٹی نو اپنے گھر آباد رکھے. حضرت زید غلام سے تے حضرت زینب اعلی خاندان تے حسب نسب, نبی دی پھپھی دی تھی ہے, نکاح ہو گیا. نبی پاک نے خود فرمایا, لیکن نباہ ہو سکیا. کیوں جی نباہ ہو سکیا؟ نباہ نہیں ہو سکیا. ہن ذرا غور کرے آجے, 1,40,000 یا 44,000 صحابہ نبی پاک علیہ السلام دے نے کلمہ پڑھیا حضور دا. حضرت ابو بکر دا بڑا اچا شان, حضرت عمر دا بڑا اعلیٰ مقام, حضرت عثمان و حیدر دا بڑا اچا شان. 1,40,44,000 صحابہ چوں اے شرف صرف حضرت زید نو ملے رضی اللہ تعالی. پورے قرآن کسے صحابی دا نام لے کے اللہ نے ذکر نہیں کیتا. زید تیری قسمت, تیرا نام لے کے رب نے قرآن تو ذکر فرما دیا. کسے صحابی دا قرآن باقاعدہ نام لے کے رب العالمین نے اعلان نہیں فرمایا. لیکن جناب زید ہے غلام, ہے ماڑا تے غریب, تے اللہ نے نام لے کے اعلان فرمایا. فرمایا فلما قضا زید منہا وَطَرًا زَوَّجْنَاكَهَا لِكَيْ لَا يَكُونَ عَلَى الْمُؤْمِنِينَ حَرَجٌ فِي أَزْوَاجِ أَدْعِيَائِهِمْ إِذَا قَضَوْا مِنْهُنَّ وَطَرًا وَكَانَ أَمْرُ اللَّهِ مَفْعُولًا.
واہ میرے مالک تیرے نظام تو قربان جاواں۔ حضرت زید نا بار بار نبی پاک کو لاؤندے، حضور زینب نو کوئی سمجھاؤ، حضور زینب نو کوئی سمجھاؤ، حالات نہیں کرتے مناسب۔ نبی علیہ السلام فرماندے گزارا مزارا کر، گھر بسا گزارا کر۔ لیکن بعض اوقات ایسا ہوتا ہے کہ جنہوں پنجابی چسیانے پانی سروں لنگ جاتا ہے، نہیں نبھا ہو سکیا۔ حضرت زید نے طلاق دے دیتی حضرت زینب نو رضی اللہ تعالی۔ ایتھے ہن ایک اور رسم رب العالمین توڑن لگے نے۔ پہلی رسم تے یہ سی کہ منہ بولا بیٹا جیڑا ہے وہ بڑا مشہور سی کہ فلاں دا بیٹا فلاں دا بیٹا۔ اللہ نے فرمایا بیٹا او دا یہ جدا حقیقی بیٹا ہے، منہ بولا بیٹا نہیں۔ ایک تے او سلسلہ رب نے پہلا ختم کیتا ہے۔ ہن دوسرا سلسلہ یہ سی کہ جیڑا منہ بولا بیٹا ہوندا او اگر کسی عورت نو طلاق دے دیندا تے او دے نال اس جوان لڑکے دا باپ نکاح نہیں سی کر سکتا۔ کیوں؟ اس واسطے کہ منہ بولا بیٹا، حالہ سگا بیٹا نہیں۔ ایتھے قرآن نے رحمان نے او بھی رسم توڑ دی تھی ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ دے اس صحابی تے غلام حضرت زید نے طلاق دے دیتی حضرت زینب نو، تے رب دیاں مرضیاں زینب دی قسمت بھی جاگ اٹھی۔ عدت پوری ہوئی، 3 مہینے یا 3 حیض عدت طلاق دی، عدت دے دن پورے ہوئے تے اللہ نے ذوالجلال نے قرآن نازل فرمایا فلما قضا زید منہا، حضرت زید دا نام لے کے رب العالمین نے فرمایا فلما قضا زید منہا وطرن، سونیو جدوں زید نے زینب نو طلاق دے دیتی، گھر بکھر گیا تے ہن اگلا کام کیے زوجنا کہا اساں زینب دا نکاح تیرے نال کر دیتا ہے۔ قرآن نے نا اور حضرت زینب رضی اللہ تعالی عنہا ازواج مطہرات وچ بہندیاں نا تے فخر کریا کر دیاں سن۔ کسے دا نکاح کسے دے باپ نے کیتا ہے، کسے دا نکاح او دے بھائی نے کیتا ہے، کسے دا نکاح کسے طرح کسے میں او خوش نصیب ہاں جدا نکاح ڈائریکٹ کائنات دے رب نے فرمایا ہے۔ حضرت زینب دا نکاح باقاعدہ کسے پڑھایا نہیں، رب العالمین نے خود ہی اعلان فرما دیتا وَتَرَنَ زَوَّجْنَاكَهَا، سونیو ہن زینب تواڈی بیوی ہے، یعنی نکاح ڈائریکٹ کائنات دے رب نے فرما دیتا ہے۔ میرے بھائی میرے برادر، حضرت زید او خوش نصیب نے کہ جنہاں نو پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ بھی ملیا، آپ دی صحبت بھی میسر آئے۔ زید او خوش نصیب ہے جنہ دے نکاح دے اندر نبی پاک علیہ السلام دی پھپھی زاد حضرت زینب آیا، اور حضرت زینب نو جناب زید دے گھروں طلاق تو بعد اللہ نے اے شرف تے اعزاز عطا فرمایا کہ رب العالمین نے ڈائریکٹ نبی دے نکاح وچ دے کے مومنہ دی ماں بنا دیتا ہے۔ بہت بڑا شرف اور بہت بڑا اعزاز ہے حضرت زید دا بھی کہ اللہ ذوالجلال نے انہاں دا نام قرآن دے اندر ذکر فرمایا۔